ہیلو۔ نہیں کہہ سکدا بھائی۔ بھائی نوراللہ ٹھیک آ، پالے تے وٹی وجن والی آ۔ السلام علیکم جی ناظرین، میں سجاد جانی تے تسی دیکھ رہے ہو سجاد جانی آفیشل۔ ناظرین، اج اسی سارے اکٹھے ہوئے آں، اک بڑی خوشی والی خبر آ کہ ساڈی جیہڑی ٹیم آ ناظرین، ایہدے چ اک پڑھے لکھے بندے دی کمی سی تے اوہ میں سوچیا کہ ساڈے نال اک ایسا بندہ ہونا چاہیدا، کیونکہ اگوں اسی تھوڑا جیہا چینجنگ مارنی اپنے پروگراماں چ، اور تے اک بندہ سانوں چاہیدا سی جیہڑا کہ تھوڑا ذرا جیہدی، اوہ کی اوہنوں کہندے نیں، ریسرچر ہووے، اوہنوں علم ہووے، اوہنوں پتہ ہووے کہ پولیٹکس، پولیٹیشنز، یعنی ایہناں دا کی کی سسٹم ہوندا سارا۔ اوہدے لئی جناب اسی ایہہ بچہ بلایا، ایہہ اوہناں دے نال آیا یعنی بچہ۔ تے اوہ جیہڑے آپ شخصیت نیں، اوہ ایہہ بٹ صاحب نیں۔ ماشاءاللہ۔ سکندر بٹ صاحب، لاہور میرا بڑا پرانا تعلق، بڑا اچھا۔ اور اک ہور ایہناں دی بڑی مزیدار اک واقعہ کہ ایہہ ڈاگ لور بہت وڈے نیں۔ جدوں دے آئے نیں، فیصل نوں چمی جا رہے نیں، چمی جا رہے نیں، فیصل نال ہی پیار کری جا رہے، اوہنوں کدی باہر لے جا کے بسکٹ کھوا رہے نیں۔ میں کہیا، "بٹ صاحب، کی مسئلہ اے؟" کہندا، "یار، میں ڈاگ لور آں۔" بٹ صاحب، سب توں پہلے کم آپاں کردے رہواں گے، کم ہوندے رہن گے۔ کھانا پینا، اسی بیٹھے آں ایس ٹائم دی کبابش ڈیرہ، مجاہد ہسپتال دے کول، تے اوتھے اسی بیٹھے اوہناں دی چھت تے۔ بہت پیار کردے نیں، اسی کدی تھلے بہہ جائی دا، کدی اتے بہہ جائی دا، تے حالانکہ چھت ہلدی وی ایہناں دی تھوڑی تھوڑی، لیکن اسی فیر وی بیٹھے آں اللہ دی آس تے۔ تے بٹ صاحب، ایہہ کبابش ڈیرہ، ہر قسم دا لذیذ کھانا، ہر چیز ایتھوں ملدی اے۔ تے اج صرف تہاڈی خدمت ہوئے گی۔ واہ، thank you. ہیں؟ تے لیکن اس توں علاوہ وی آپشن نیں۔ ضروری نہیں کہ اسی ایہناں کول کبابش کول بیٹھے تے اسی ایتھوں کتوں ہوروں نہیں کھا سکدے۔ ایہہ ساڈے گھر والی گل آ، ضروری نہیں ایتھوں ہی کھانا، ہور کتوں وی تہانوں کوئی چیز، کوئی کی ملے گا اس ٹائم؟ او چھینی دے پاوے، چھینی دے پاوے۔ پائے؟ ہاں۔ کہہ دیو۔ ٹھیک اے۔ بھائی نے چنے لاہوروں وی مل جاندے، اوہ تے ایویں کھجل ہوندے۔ ایہنوں اوہ دیسی مرغا، مہمان نیں ساڈے، آخر یاد کرن گے وی اسی کوئی سوغات کھادی اے۔ توں شریکے چ نک وڈھوانا، لوک کی کہن گے، دیسی مرغا کھوایا۔ تے دیسی مرغا تاں ہور کی ہوندا ہن؟ کی کھوا دئیے؟ پٹ کھوا داں اپنا میں؟ پوشٹک ہوندا، منگاؤ جی، منگاؤ، دیسی مرغا منگاؤ۔ اوہ یار، لیکن اوہدا مصالحے مسولے کداں دے ہوندے نیں؟ بھائی نے کیا مصالحے ہوندے نیں اوہ؟ فارغ، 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 فارغ۔ دیسی مرغا بالکل فارغ بھاجی، بڑیاں بیماریاں چلیاں ہوئیاں نیں۔ عمران ہوٹل دی وڈی اوجھری۔ اوئے، آ لا۔ یار، کوئی کم ایسی کوئی گل دسو وی جیہڑی، یار، میرے واسطے تے لیا نا تکہ تھلیوں۔ مینوں مارنا تسی مہمان دے چکر چ۔ آ رہیا جی، آ رہیا بھائی، آ رہیا۔ جو تسی کھانا وا، بلا جھجک تسی دس دینا وا۔ جو وی کھانا، پتہ اسی نہیں چاہندے کہ وی اسی بعد چ تے اسی اکٹھے ہی فیر جو وی دال روٹی اکٹھی کھاواں گے، لیکن اج سپیشل تہاڈا دن آ۔ چھوٹے پاوے نیں، مغز آ، بونگ، اچھا جناب جی، فیر مرغ چنے، مٹن چنے، نہاری، حلیم، پلاؤ، مطلب ہر قسم دا۔ تسی دسو کی کی کہیے، دسو۔ تسی بونگ کہو۔ بونگ۔ میرا مطلب اے آرڈر کرو۔ اچھا، اگلے نوں کہواں؟ جی۔ بونگ۔ اک سیکنڈ، جانی بونگ۔ صاحب۔ بونگ، بونگ، تسی بونگ۔ معاشرہ سانوں کی کہے گا کہ بونگ کھوائی مہمان نوں؟ مہمان نوں کی کھوا دئیے؟ مسر چاول کھوا دئیے۔ اعلیٰ ہی چیز ہونی چاہیدی۔ بچہ فرائی کر لیا اپنا اک۔ معاشرہ کی کہوگا؟ بچے کھواتے۔ ٹراؤٹ مچھلی کھانی جے؟ یعنی ٹراؤٹ فش؟ ہاں۔ فوری طور تے کہو۔ گرمیاں چ ہوندی نہیں۔ جے ہوندی نہیں تے پچھن ڈیاں۔ بھائی امین پور روڈ دے اتے نا پہلے چونک چ نکر تے بندہ لاؤندا چھوٹا قیمہ۔ آہا۔ واہ۔ اوئے، اوہ اصغر۔ آئے ہائے استاد جی۔ استاد جی۔ منگاؤ جی، میرے تے شاگرد نوں قیمے دی بڑی لوڑ اے۔ پچھلے 15-20 دن پہلے اوتھے کتیاں دا اوہ کوئی کیس we ہویا سی کہ اوہنے کتے کھوتے پکائے قیمے چ۔ نہیں بھائی، چھوٹے پر دے کتے لاؤندا۔ چلو ٹھیک اے، بٹ صاحب، منگائیے؟ نہیں، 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 نہیں یار، کتے والا قیمہ کمال کر دے یار۔ اوہ کیس جت گیا سی اوہ۔ دہی بہتا پایا ہوندا وا، کچھ نہیں، دہی بہتا پا دو، کچھ نہیں ہوندا۔ نہیں، نہیں، کتے the case, نہیں، نہیں یار، کتے والا نہیں کھانا۔ بھائی نال تہانوں رائتہ، تہانوں لگنا ہی نہیں اوہ کتا۔ بٹ صاحب، تہانوں ذرا وی لگے کہ کھوتا وا یا کتا وا، تے اسی ذمہ دار آں۔ پتہ کی گل اے بٹ صاحب؟ ٹکے ودھائے نیں۔ انتظار کر رہے ہو، آ ہی گیا کھانا تے۔ کیا بات۔ واہ واہ۔ میں تے کہنا بھائی بٹ they چنے منگا لو، بٹ چنے والا مسجد دے بالکل نال ہی۔ کیا بات آ ہوئی۔ کی؟ بٹ چنے والا بہت مشہور ہویا وا۔ میں تہانوں دسنا، چکن فرائیڈ رائس۔ ہیں؟ چکن، اوہ چول نہیں ہوندے جیہڑے، چکن فرائیڈ رائس۔ جے بھائی مہمان یاد کرے گا جا کے سانوں۔ ہاں۔ آئے ہائے ہائے، کی اک بندہ تندوری پیزا لاؤندا جے۔ اوئے ہوئے ہوئے۔ آخری رہ گئی۔ لو جی، ایہہ وی ختم کر دیندے۔ تہانوں تنگ کردی سی۔ استاد جی، ایہو جیہی اک سیخ چ تسیں پہلے وی پروہنا پرویا سی یار۔ یاد آ لو۔ بھائی بھایو بیٹھا ہونا ایس ٹائم ناشتے والا۔ اوئے۔ بھایو بہت اعلیٰ وا، اوئے ہوئے۔ چلو، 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 نال چلیے۔ تندور اوہدے بھائی، روغنی نان۔ اوہ بھائی اس علاقے چ ہنیری آئی آ، ہر شے دا بیڑا غرق ہویا ہونا۔ کوئی فائدہ نہیں اوتھے جان۔ منچورین۔ اوئے، اوہدے اوپر اوہ ناشتہ ٹھیک آ، ہر چیز ٹھیک آ، لیکن کدی دیکھو اوہدے اوپر کدی اوہ ڈھکن نہیں ہویا۔ ایہہ گل ہے ویسے اوہدی۔ استاد جی، اوہ ڈھکن اوہدے اوپر کدی نہیں ہویا۔ ہاں، ہاں۔ تے اوہ مطلب اگے اوہنوں الرجی آ، سکن دی وی الرجی آ، تے اوہ مٹی کھا کے اوہنوں، نالے اوہ، میری گل سنو، ہمیشہ گل یاد رکھنا، لاہور والا بندہ فیصل آباد آئے گا، اوہدا معدہ ضرور خراب ہوئے گا۔ تسیں لاہور جاؤ گے، تہاڈا معدہ ضرور خراب ہوئے گا، کوئی پانی چینج ہوندا، اپروں اوہنوں اوہ تسیں ناشتہ کرا دیو۔ اچھا، میں تہانوں دساں، منچورین۔ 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 تے معاشرہ کچھ نہیں کہے گا منچورین تے؟ لے، ایڈی اعلیٰ ڈش آ، خاندانی ڈش آ۔ یار، اوہ تکہ لیاؤ یار ہور۔ بھائی نے ایتھوں چلے جاؤ، ڈھڈیاں والے چلے جاؤ۔ میں کہنا توں فیصل آباد توں باہر دی روٹی والا دس رہیا، اندر تینوں کی تکلیف آ؟ بھائی ڈھڈیاں والا فیصل آباد دے وچ۔ چنیوٹ، سرگودھا، بائی پاس، فلانا، مطلب توں باہر باہر کیوں دس رہیا؟ اوہ میں وی دیر لگے فوت ہو جاوے جاندا جاندا۔ اوہ تیرا اوتھے ادھار لگا وا؟ آپ دونوں آئے ہیں لاہور سے؟ جی ہاں۔ اچھا۔ تے اوہ پرلا کتھوں آیا؟ اوہ لاہوروں آیا نا۔ تے ایہہ؟ ایہہ تے لاہوروں آئے نیں۔ اچھا، اچھا، اچھا۔ دوویں کتھوں آئے؟ یار، دوویں نہیں نا، ایہہ لاہوروں آئے نیں۔ تے اوہ؟ اوہ تے لاہوروں آیا اوہ وی۔ تے تسیں مینوں اکٹھیاں دا کہہ دو کہ دوویں لاہوروں آئے۔ نہیں، اکٹھیاں دا کداں کہہ دیواں؟ اوہ علیحدہ نیں، علیحدہ نیں، دو علیحدہ علیحدہ نہیں بیٹھے۔ اوہ وی اوہ لاہوروں آیا تے میں ایہدا وی تینوں ایویں کہہ دیواں، حالانکہ ایہہ وی لاہوروں آیا۔ تسیں اپنی پسند دس دیو، پتہ کی اسیں ایداں کھپدے رہنا وا۔ یار، خصماں نوں کھائے میری پسند، جو تہاڈی توفیق نال تسیں منگا لو۔ اوکے۔ بٹ صاحب، لے لے۔ اک منٹ ٹھہر جاؤ یار، ٹھہر جاؤ اک منٹ۔ ہیلو، آ گھر کی پکا وا؟ اوکے، کنیاں روٹیاں؟ تین کھا گئے۔ تسیں؟ پنج کہہ دیو، دو میریاں۔ پنج روٹیاں سوہنیاں پکا کے تے رکھو۔ سالن کی پکا؟ اوکے، اوکے، آ رہیا میں۔ لو بٹ صاحب۔ چلو جی۔ مرغیاں دے پنجیاں دا شورا پکا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کیا کہنے! یقین کرو۔ واہ، واہ، واہ۔ ہاں، امی واسطے نا اوہ پکایا سی، کیونکہ امی طبیعت نہیں سی، ڈاکٹر نے کہیا کہ لون مرچ نہیں پاؤنی، بالکل یخنی ٹائپ۔ تے اوہ مرغیاں دا پنجا۔ پنجے نہ نہ کہو تسیں، بائے بائے کہو کہ مرغیاں ہاں، مرغیاں دے بائے بائے۔ Bye bye. بڑے سوہنے پنجے نیں، اتے نوں پالش وی لائی ایہناں نے۔ اوہ پنجیاں دا شورا پی کے تہاڈا روڑی پھولن نوں دل کرے۔ آ جیہڑی خارش پئی پنجے نال، خرک وی لیو نالے۔ پہلے پنجا باہر آنا، تسیں یار لے آؤ یار، مینوں کیوں بھکھا ماری جانے مہمان دے چکر چ؟ سوہنا پنجا کھا کے اوہدے نونہہ نال وچوں بوٹی وی کڈھو دند۔ شوربا اوہدا تسیں پیو، تہاڈی خارش، تہاڈی سکن اچھی رہے گی۔ اور ایہہ آ کہ جاندے تسیں مطلب اوہدے نال انج انج اوہدے پٹاکے وی کڈھ جو۔ ہاں۔ پٹاکے کڈھ کے اوہنوں چوس وی لو پنجیاں نوں، پنجیاں نوں دندی مارو، اک آواز نکل۔ ہائے ہائے، نونہہ نہیں لاہے ایہدا مطلب۔ سبحان اللہ یار، لے آ یار، کدھر گیا؟ اورے لے آ یار۔ واہ۔ ہن اک گل ذہن چ رکھنا، ہن ایدھرلی سائیڈ دی واری جے۔ ہاں جی۔ بٹ صاحب، نک مونہہ کیوں وٹن ڈئے جے؟ تہانوں ایڈا اچھا کھانا، اس توں اگانہہ کی لبھنا جے؟ گھر دا تے ہیگا نا، سارے لون مرچاں نیں۔ ہاں جی۔ سانوں پتہ اوہدے چ اسیں کی پایا۔ ہاں جی، آپ کی تین روٹیاں واپس نہیں ہوں گی اب۔ اچھا، کھانی ہے آپ نے۔ اچھا، سوری ٹو سے۔ تین کی بات کی ہے آپ نے۔ پھنس گیا۔ اچھا، سوری ٹو سے، ساگ شوق نال کھاندے او، دیسی گھیو دا تڑکا گھر بنیا، میں ہنی تے جیہڑیاں میں ہن پنج روٹیاں کہہ تیاں، ایہہ ماں میری کولوں چپیڑاں نہیں، نہیں، ساگ وچ آئرن ہوندا اے، ساگ منگواؤ تسیں۔ میں ایہہ ہنی گل آئرن گائرن ہو گئی اے۔ نہیں، نہیں سر، میں ہنی ساگ، میں بیگم نوں کہیا اے۔ جیہڑا میں گھر کہہ تا ہن۔ تے تسیں روٹیاں منگوا لو، میں ساگ منگا لینا ذرا، مہمان اے نا ذرا۔ شوربا میں نہیں یار، میں پنجے پونجے نہیں کھانے۔ ساگ وچ آئرن۔ پنجے نہیں کھانے؟ نہیں، نہیں۔ چار کھا لینا تسیں۔ پنجے نہ کھانا۔ ساگ کہو جی، ساگ۔ اچھا، اچھا، میں بیگم نوں ہنی کہنا۔ اوہ ساگ سیگا تڑکے والا۔ توں کیہدے کول پچھ کے سٹیا؟ ہیں؟ کتھے سٹیا ایہنوں، چک کے لیا۔ بٹ صاحب، ایہہ سٹیا سٹیا نہیں، اوتھے کتے باہر ای پیا ہونا، چلدے آں۔ یار، میں لاہوروں جا کے کھا لینا واپس۔ لے۔ لے۔ سانوں ذلیل کراؤ گے۔ واہ واہ، نک لواؤنا جے ساڈا۔ معاشرہ کی کہے گا؟ معاشرہ تینوں وی کہندا وا۔ بڑا دوغلا جیہا معاشرہ۔ تینوں کچھ کہندا، ایہنوں کچھ کہندا۔ اچھا جی، تو پھر وہ تیار ہو گیا ہوگا، چلے پھر وہ سالن وہ۔ اوہ پنجے۔ اوہ پنجے تے تسیں دوویں۔ ہاں۔ تسیں دوویں تے اوہ پنجے۔ کنے ہو گئے؟ ست۔ تے ستے تہاڈیاں پنجیاں چ۔ واہ، واہ، واہ۔ تے پنجے ای تہاڈیاں گھیو چ۔ تے گھیو جنہاں نے کھادے، گھیو اور سر اوہناں دے پیڑ۔ تے سروں پہلاں جیہنے لاہ تی، اوہنوں کی نانکے دادکیاں دا۔ تے دادکے جیہڑے آ، اوہ اپنا خون ہوندا وا۔ تے خون بی پازیٹو، اے نیگیٹو سارے ہوندے آ۔ بھائی جان۔ تے خون پیندے چنگے لگو گے؟ 50واں والا برگر منگوا دیو مینوں۔ اوئے یار بٹ صاحب، دیو فیر 50 روپے، دیو، لیا کے دوے۔ میں؟ ہاں ہاں، دیو نا فیر 50 روپے، کر لاں گے فیر۔ نہیں یار، میں سنیا بزرگاں کولوں کہ پنجیاں چ کافی طاقت ہوندی اے۔ ہاں، یہ۔ یار، وہ طاقت ان کے لیے رہنے دیں، مجھے 50 والا برگر منگوا دیں۔ As you. جداں تہاڈی مرضی۔ او یار، ایڈا برگر۔ اودھر دیو۔ لو جی بٹ صاحب، اوہناں نے تاں ہن اوہ منگا لیا برگر تے آپاں فیر چلدے آں۔ اک منٹ، فون فیر آ گیا یار امی نوں۔ امی جی، آ رہے آں بس۔ اوکے اوکے، کوئی گل نہیں، اوہ کوئی گل نہیں، اوہ کھا لین گے، کوئی گل نہیں، اوہ تاں مطلب کوئی ایشو نہیں۔ اوکے، چلیے بٹ صاحب، اوہ مسئلہ امی کہہ رہے نیں کہ اوہ بلی تھوڑا جیہا منہ مار گئی آ سالن چ۔ تے اوہ نا، میں کہیا کوئی گل، اوہ جتھے اوہنے کہندے منہ ماریا نا، اوتھوں میں کڈھ وی دتا سالن اوہ۔ او نہیں نہیں بھائی، نہیں۔ امی جی، تہانوں پتا وی اس توں بعد کتے نے منہ مارنا سی تے تسی ویٹ تے کر لیندے۔ توں جانا سی اودھر مٹھے؟ مٹھے نے وی نال ای کھانا سی۔ بٹ صاحب، تہاڈی مہربانی، تسی اٹھو۔ ہن اس توں بعد کہ کوئی ہور چیز، کرلی ڈگ پوے اوہدے چ، کیوں جی، کوئی پتا نہیں ہوندا، ٹھیک آ؟ یا مطلب ٹھیڈا ای ایسا وجے کہ جتی دا پیر ای اوہدے چ چل جاوے، تے بعد چ وی کھانا تے ہنے ای کھا لئیے، میں تے کہنا۔ تے ایہہ آ کہ چلو، اٹھو، اٹھو۔ لو جی ناظرین، بڑی مہربانی۔ اک منٹ یار۔ جنہاں نے مہمان، دُر فٹے منہ تہاڈا۔ دُر، معاشرہ کی کہے گا تینوں؟ ایہی ہن مینوں تسی سناؤنا سی۔ میں لعنت بھیجنا اس نیت تے جیہڑی میں فیصل آباد آن دی کیتی۔ میں لعنت بھیجنا اس بندے تے جیہدے نال میں آیا۔ ہاں جی۔ میں لعنت بھیجنا اس گڈی تے جیہدے تے میں بہہ کے آیا۔ اور لعنت بھیج دے اس روڈ پہ جس پہ ہم آئے ہیں۔ اور لعنت بھیجنا اس یار تے جیہڑا مینوں کچھ نہیں کھوا رہیا۔ او ڈب کے مر جا فیصل۔ میں کی کراں، میں توں یار نہیں، توں معاشرے دا کہہ نہیں پیا۔ چلو ہور کچھ نہیں، تسی اک مکھانا کھاؤ نہیں تے۔ ایہی تسی گھر رہندے، ساری لعنت گھر رہنی سی۔ کیسا منہ اے تیرا، توں سانوں ای کہی جانا لعنت ساڈے تے۔ اسی تیرے واسطے بونگ دا انتظام کر رہے آں۔ اسی اٹھ جنے گھر بار چھڈ کے آئے آں۔ گھر میں پنج روٹیاں پکوا لئیاں نیں امی تے، ادھی رات امی نوں اٹھا کے شوربا گرم کرا لیا، توں ساڈے تے لعنتاں پا رہیا۔ تسی اپنا سر تے ویکھو، جیویں بونا طبلہ نہیں ہوندا۔ ہاں۔ ایداں دے بندے لیلا چیک کرن لگے نا، گھٹ دیندے لیلا کدوں۔ اسی مکھاں والا سالن پکاؤندے، ساری زندگی تسی توڑی ونڈا کھادا وا۔ ہاں۔ تسی اینیاں لعنتاں پائیاں، کیسے ہو تسی؟ نال دی کندھ تے ہاتھی بیٹھا ہوندا وا۔ تہاڈے ورگے بندے دا ترکی چ برف والا پھٹا ہوندا۔ اور ترکی جاندا بندہ اوتھے۔ کیسے تسی ساڈے تے لعنت پائی آ، چونکڑی مار کے سپ بیٹھا ہوندا۔ میں تہانوں کنی واری سمجھایا، ایداں دی گل نہیں کرنی۔ نہیں بٹ صاحب، تسی فیصل آباد آ کے سانوں ذلیل کر رہے ہو۔ بھائی، اوہ تے تہانوں چنے کھوائے آ، نالے پاؤنی نہ سم پائی ہوندی۔ نہیں، دسو سی ڈیمانڈاں کرنے، سپ نال سالن پایا ہوندا، تہانوں پتا کس سائز دا؟ دس، زندگی لنگھ گئی تہاڈی۔ آہ سپ کھڑا تے ایتھوں پھڑ کے نا اوہنوں سالن پا لیا۔ ہاں۔ فیر اوتھے رات۔ ہاں۔ بٹ صاحب، ایہہ تسی زیادتی کیتی ساڈے نال، بچیاں دا دل دکھیا، بھگتو۔ جناب، میں بہت رج کے کھا لیا۔ یہ بھائی دیکھیں، تین روٹیوں کا کہہ رہا تھا، کبھی لاہور میں کھائی ہے آپ نے؟ روٹیاں والی۔ او تسی مذاق سمجھے، اٹھ اٹھ نان کھاندا، اوہ وی روغنی۔ ایہدی صحت توں لگ رہیا صرف کرنٹ کھاندا۔ بھائی، اوہ وی بتی چل جاندی آ۔ آہو، اوہ وی بدقسمت۔ تسی لاہوروں آئے، تہاڈی احترام کیتا، ایتھے تہانوں اینا کچھ پچھن ڈئے، تسی لاہور اشاریاں تے ایہنوں چوہی بنا کے منگدے ہو۔ تے تسی ایتھے ساڈے نال ایہہ گلاں کرن، لعنتاں پاؤن ڈئے۔ نہیں، میری گل سنو نا، سینڈو سپاں والے the trunk ہوندا، تہانوں ایہی پتا کھانا کی آ۔ دس۔ یقین کرو، رچھ نچان والی سوٹی لگدی اے۔ ایہہ جیہڑی؟ ہاں جی۔ یار چلو ہن بٹ صاحب، ایہہ اسی تہاڈیاں، ایہہ اسی جیہڑا اسی بدلہ لے لیا، حساب برابر ہو گیا۔ ہن اوہ بلی دے منہ والا شورا کھانا کہ نہیں؟ نہیں۔ بھکھے رہنا؟ نہیں، مینوں چرغہ کھواؤ، چرغہ۔ ہیں؟ گھروں کھا کے آئی دا، کراٹا مار کے یقین توڑیا ہوندا۔ سن چرغے دی مٹھی مٹھی کوک۔ سن چرغے دی مٹھی مٹھی۔ چرغے دے ہر ہر گیڑے ماہی میں تینوں یاد کراں۔ تے اک مائی اے جیہڑی چند تے چرغہ کت رہی، پتا اوہدا؟ میری ریلیٹو اے۔ ہاں۔ اچھا یار بٹ، میری گل سن۔ یار، 1400 دی ڈیل منگا لو۔ ہیں؟ 1400 دی ڈیل نہیں ہوندی؟ Okay, okay. آؤ، 1000 روپیہ تسی پاؤ، 400 میں پا لینا۔ توں کہ 400 کتھوں ہونا؟ توں 1400 اوہناں کول پوا لا۔ جتھے اوہ 1000 دے گا، لعنتی آدمی، جیہنے بے غیرت نے 1000 دینا، اوہ 400 نہیں دے گا؟ دیو فیر اوہنوں 1400۔ آہو۔ میں کھا لیا بھائی۔ کھا لیا؟ میں کھا لیا۔ پیٹ بھر گیا؟ میں پیزا وی کھا لیا، برگر وی کھا لیا، نہاری وی کھا لئی، فل ہو گیا؟ کھا لئی۔ چنے وی کھا لئے، مغز وی کھا لیا۔ تسیں کی کہیا سی جناب؟ اوہ وی کھا لیا، جو وی تسیں نہیں وی کہیا۔ فل ہو گیا، فل ہو گیا۔ فل ہو گیا۔ ہاں، اتوں سگریٹ لا فیر۔ لے۔ اچھا، مطلب تسیں کی کھواؤ گے سانوں جے تسیں لاہور آؤ گے؟ ایہہ جو کجھ تسیں مینوں کھوا کے تے خراب کرایا نا، اوہی کھواواں گا تہانوں۔ گڈ۔ بٹ صاحب، تہاڈے ورگے بیوقوف ہوندے نیں جیہڑے پہلے دس کے اگلے نوں محتاط کردے نیں۔ ہن اسیں اوس حساب نال آواں گے، اسیں اپنا کھانا نال لے کے آواں گے۔ صحیح گل اے۔ بٹ صاحب، گچک توڑن والا وٹا ہوندا۔ بٹ صاحب، سر تے نیلا ماردے آ۔ ایدھر آنا ذرا۔ میں صدقے جاواں۔ ہیلو۔ بھائی نوراللہ ٹھیک آ، پالے تے وٹی وجن والی آ۔ ایہدی پوڑی پین والی اے۔ لو جی ناظرین، بہت شکریہ۔ ناظرین، ہن گل ایہہ اے کہ ایہہ سارا اسیں شغل میلہ کر رہے سی، تہانوں پتہ اے۔ ہن لوک ایہہ نہ کہنا کہ یار فیصل آباد چ آ کے تسیں فیصل آبادیاں دی کنڈ لوا رہے۔ اسیں بٹ صاحب نوں سارا کجھ کھوایا، شغل میلہ کر رہے سی کہ چلو اک تعارفی پروگرام ہو جائے۔ بٹ صاحب اج توں بعد ساڈے نال ہون گے۔ اسیں دو تن جیہڑے شو شروع کر رہے، انشاءاللہ نویں بہت جلد تہاڈے سامنے اسیں لے کے آواں گے۔ اوہدے چ بٹ صاحب as a writer, as a actor, ایسے کم کرن گے اور بہت اچھے، انشاءاللہ تہانوں مزہ آئے گا۔ اور اپنی کمنٹس دے وچ سانوں دسدے رہنا کہ ویسے تاں تسیں سانوں مطلب پسند ای کردے او، جے مرضی میں چولاں ماری جاواں، لیکن ایہہ کہ فیر وی تہاڈی محبت آ، ہر چیز توں ہٹ کے تہاڈی محبت جیہڑا اوہنوں سلوٹ آ، ساڈے ساریاں نوں سلوٹ آ تہاڈی محبت، سلوٹ کرو۔ Thank you very much sir, بہت شکریہ، اپنا خیال رکھنا۔ بس ہن کی کھانا، صحیح دسو۔ ہن کھا تے لیا یار۔